بھائی نہیں کتے نظر آندا پیا۔ بکریاں نوں پٹھے پا کے پتہ نہیں بھائی گھنٹی کدھر گیا اے۔ لکڑیاں لین جانا سی، لگدا مینوں آپ ہی جانا پئے گا۔ چلو آپ ہی جانی آں فیر۔ اوئے ہوئے، ٹوکا خراب اے۔ میں تے پٹھے کترنے سی، بھائی نوں وی میں لین گیا اے تے اوہ بھائی نہیں گھر بڑیا۔ ہن آپی نے مینوں مارنا اے تے میں کی کراں؟ بکری نوں میں مضبوط پٹھے پا دتے آ۔ او بھائی، میں کنی دیر دی تینوں لبھ رہی آں، تے توں بکریاں سبز پٹھے کیوں پائے نیں؟ او آپی، ٹوکا خراب اے، میں بھائی نوں لین گیا اے، بھائی کہندے میں روٹی کھا کے تے آنا اے۔ اچھا، چل ٹھیک اے فیر، توں ٹوکا صحیح کرا تے میں لکڑیاں لین جانا، میں لکڑیاں لے آواں بنا کے، ٹھیک اے نا؟ اچھا، میں بھائی نوں بلا کے لیانا، فیر ٹوکا صحیح کر دیندا، فیر پٹھے کتر داں گا۔ ہاں جی، ٹھیک اے۔ اوئے ہوئے، 1 وج گیا، ہلے مستری آیا نہیں اے۔ آپی میرے نال لڑدی پئی اے، میں ہن کی کراں؟ 1 وج گیا، ہن میں مستری نوں آپ لے کے آواں۔ لکڑیاں ہی گلیاں نیں۔ پیار کرنے والے کبھی ڈرتے نہیں، ہاں ڈرتے نہیں، جو ڈرتے ہیں پیار کرتے نہیں۔ پیار کرنے والے کبھی ڈرتے نہیں، ہاں ڈرتے نہیں، جو ڈرتے ہیں پیار کرتے نہیں۔ اوئے راجو ماچھی، اوئے کنجرا، اوئے گانے گان نوں چھڈ، اوئے ایہہ لڑکی کہاڑی نال لکڑیاں ٹکن ڈئی اے، ہیں؟ انے سوہنے کپڑے پائے س، اوئے لال پری، او مینوں تاں لگدا کوئی اسمان توں پری اتر آئی اے۔ او جا کے ویکھ تے سہی کنجرا، او چھڈ گانیاں نوں شبو۔ او تیری چنی دے ستارے مینوں کردے نیں اشارے، سینے لگ جاوے جانیا۔ ناں لے لے تیرا سجنا، وے میں کنگنا گاہندیاں۔ میڈم جی، لکڑاں شکڑاں میں ٹک دینا تینوں، تسی چنگے نہیں جے لگدے۔ او تینوں کی مسئلہ اے؟ لکڑاں ٹک لاں گی میں، ٹھیک اے نا؟ میرے ہتھ ہین مضبوط نیں، شکر اللہ دا۔ تے توں کون ایں؟ میرا ناں ناجی بٹ۔ اچھا، تیرا ناجی بٹ اے۔ آہو۔ تیرے جیہے بڑے ٹھرکی آئے تے بڑے گئے۔ او نہیں نہیں جی، تسی دو سانوں موقع تے دو کہاڑی دا، تینوں لکڑاں خود کٹ داں گے۔ نہیں نہیں، کوئی ضرورت نہیں، جا اپنا کم کر جا کے۔ چلو میڈم جی، لیاؤ کہاڑی، تینوں بالن ٹک دیواں۔ چلو کوئی گل نہیں، تے میں فیر گانا گا کے چل جاساں۔ سوہنے لوک بڑے خود غرض ہن، ایویں ہس کے قتل کرا دیندن۔ جیہڑا مر ویندا اوہنوں بھل ویندن، ہتھ کوے ہتھ پھڑا دیندن۔ گل مکدی مکا دیویں، تے قاصدا ڈھولے نوں میرا حال سنا دیویں۔ آواز تے بڑی چنگی تیری گانے۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ اچھا، تیرا ناں کی اے؟ ارشاد گوگی بٹ۔ اچھا، تیری آواز بڑی چنگی اے۔ روز ایتھوں لنگھنا ایں؟ روز لنگھنا، مطلب روز گانا سناواں کراں گا۔ ٹھیک، چنگا جیہا گانا مینوں سنا کے ایتھوں لنگھنا جدوں وی۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں، چل ٹھیک اے، فیر جا توں۔ چل کوئی گل نہیں، چل کوئی گل نہیں، توں نہیں بنیا تے کوئی گل نہیں۔ چل کوئی گل نہیں، چل کوئی گل نہیں، ساڈا نہیں بنیا تے کوئی گل نہیں۔ اسی اپنے آپ نوں روگ تے لا بیٹھے آں۔ تے لکڑیاں وی گلیاں نیں، کوئی سمجھ نہیں آندی۔ او ہن کی اے؟ کون ایں توں؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اچھا جی، تسی لکڑی ٹک رہے ہو؟ تے تینوں نظر نہیں آ رہیا کہ لکڑیاں ٹوک رہی آں، ہور کی کر رہی آں میں؟ اچھا، اچھا، او میں تاں اک پردیسی آدمی ایتھوں گزر رہیا سی تے پانی پینا سی، اک گلاس پانی پلا دیو۔ میں ایتھے پانی لئی بیٹھی، میں لکڑیاں ٹکیندی پئی آں۔ اک اگے ٹھرکی جایا، ہن توں منہ چک کے آ گیا۔ ایتھے کئی ٹھرکی آندے تے کئی جاندے نیں۔ او گل سنو جی، ہر بندہ ٹھرکی نہیں ہوندا۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ او میں تاں واقعی پردیسی ہاں تے میری نظر پے گئی۔ ویسے اگر برا نہ مناؤ تاں تسی اتنے خوبصورت ہو ماشاءاللہ، اچھے وی لگے ہو، تے تہاڈا ناں کی ہے؟ میرا ناں سیما ہے۔ سیما؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایہہ سامنے جیہڑے گھر ہن، تسی ایتھے رہندے ہو؟ آہو، توں کی ایڈریس لینا میرے گھر دا؟ او نہیں جی، میں تاں ویسے گل کر رہیا کہ چلو کدی لنگھدیاں ٹپدیاں بندہ ملاقات وی ہو جاندی، کوئی سلام دعا لے لیندا۔ توں تے پورا ایڈریس پچھ رہیا، چھان بین انج کر رہیا جیویں توں میرے گھر آنا ایتھے۔ دیکھو جی، ایویں میں پاگل ہاں، میں تہاڈے گھر آونا؟ نہ جان نہ پہچان۔ میں تاں ویسے پچھ رہیا سی کہ چلو ماشاءاللہ کوئی اچھے خاندان دے لگے ہو، بڑے لکھے پڑھے لگدے ہو، خوبصورت ہو، تے تہاڈی شادی ہوئی ہوئی ہے؟ نہیں، نہیں، میری شادی نہیں ہوئی۔ اچھا۔ ہاں، تے میرے منہ تے لکھیا ہویا شادی ہوئی ہے؟ او نہیں، تسی تاں غصہ کر گئے ہو، کوئی منگنی شنگنی ہوئی ہووے۔ نہیں، نہیں، منگنی نہیں ہوئی میری۔ توں کی پچھ کے کرنا ہے؟ اچھا، فیر میں تہانوں گل تاں سمجھ دی۔ ہاں۔ شادی میری وی کوئی نہیں ہوئی، منگنی میری وی کوئی نہیں ہوئی جی۔ اچھا، اچھا، تے میں کی کراں نہیں ہوئی تے؟ تے انج نہیں ہو سکدا؟ ہو سکے کہ مطلب شاید اللہ نے تیری میری جوڑی بنائی ہووے۔ اچھا، ایہہ لگدا تے واہوا کوئی ٹھرکی جیہا، دیکھو مال وی واہوا ای سیما، تے کوئی 1000، 500 لے لے۔ گل سنو میری۔ ہاں جی، ہاں جی، دسو۔ تسی ایتھے روز لنگھدے ہو؟ ہاں جی، میں روز لنگھنا۔ اچھا، اچھا، ہاں۔ ٹھیک ہے۔ اچھا، انج کر، کوئی 1000، 500 روپیہ مینوں دتی جا۔ اچھا۔ ہاں۔ اوہے جی، ایہہ کیہڑی گل ہے؟ 1000، 500 منگے، او تسی کوئی 5-10 ہزار منگو۔ اچھا، 5-10 ہزار دے دے، ایہہ کیہڑی گل ہے؟ اچھا۔ ہاں، ہے تے دے دے۔ گل سنو، ہاں۔ پیسے پوسے تاں میں تہانوں دینا۔ ہاں۔ تے فیر ایہہ ہے کوئی ساڈے نال وی کوئی سلام دعا رکھو گے یا پیسے لے کے تسی اپنے گھر تے میں اپنے گھر؟ ہاں، ہاں، سلام دعا تیرے نال رکھاں گی، کیوں نہیں رکھاں گی؟ اچھا، اچھا۔ ہاں، توں ٹینشن نہ لے۔ اچھا، چلو میں گن دینا۔ ہاں، توں ٹینشن نہ لے، تینوں۔ اینی دیر لا دتی او، کوئی زیادہ نے، نہیں گنے جاندے، میں گناں؟ او نہیں، نہیں، چل جتنے ہی ہے نا، توں رکھ لے۔ اے کوئی 5-6 ہزار ہے، اگر گزارا ہوندا تاں کر لے، ٹھیک ہے نا؟ تھوڑے جیہے لگدے نیں۔ چلو کوئی نہیں۔ اچھا، فیر ہن؟ ہن فیر کی ہے، کوئی اپنا موبائل نمبر دے دیو، کوئی اپنا واٹس ایپ نمبر دے دیو۔ میرے کول موبائل نہیں ہے۔ موبائل نہیں ہے تیرے کول؟ نہیں، تیرے کول ہے موبائل؟ او موبائل تاں ہے میرے کول، او پر موبائل جیہڑا ہے نا، او میں تاں جو ہن نواں لیا ہے۔ اچھا، تے کوئی چھوٹا موٹا بعد چ لے کے دے دیں۔ او نہیں، نہیں، او چھوٹے موٹے نوں چھڈ، توں انج کر نا، توں ایہہ فون ہی رکھ لے۔ چل ٹھیک ہے۔ تے میں اتھوں کوئی چلدا چلاندا نا بٹناں والا فون لے لواں گا، فیر مہینہ دو گزرے گا تے میں ٹچ لے لواں گا، فیر ویڈیو کال کراں گے، اک دوسرے نوں ویکھیا کراں گے۔ ہاں، ویڈیو کال تے گل کریا کراں گے۔ چل ٹھیک ہے۔ گل کرے گی؟ ہاں۔ پکی گل ہے؟ ہاں۔ اچھا، چل ٹھیک ہے، فیر میں ہن چلنا تے فیر کل ملاقات کراں گے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ اوکے، چل اللہ حافظ۔ کڑی تاں بڑی سوہنی۔ چل جا، جا، جا ہن، کوئی آ نہ جاوے۔ کڈا سوہنا موبائل نواں ہی مینوں لگدا لیا ہے وچارے نے، کوئی 3-4 دن ہو گئے، کوئی 40-50 ہزار دا موبائل ہے تے پیسے وی مل گئے نیں، ٹھیک ہے نا؟ اپنا کوئی چیز کھاواں گی جو دل کرے گا، تے میں ایہدے نال کیہڑا پھسنا ہے، نہ میں ایہنوں پسند کرنی، اس چول جیہے نال میں شادی کرنی ہے۔ بس ٹھیک ہو گیا، مال لٹ لیا، اللہ اللہ تے خیر صلا۔ تے چل سیما اپنے گھر۔